تشریف فرماؤ وڈے وڈے گھرانے دے لوگ بیٹھے ہو میں تو جاننا اللہ دی ذات سونی سواریاں دیتی ہیں اچھے اچھے مکان سونی معیشت اللہ عطا کی تھی نے میں دونوں انصاف چکری تے نہ رووی چھٹی ہے تے میرے آخری جملے تے نہ رووی سواری اپنی ہووی گڈی دی ٹینکی تیل نال بھری ہوئی ہووی ڈرائیور شریف اور دیانتدار ہووی پردے داران دے پرسچ پیسے ہوویں پانی پیتی بیٹھی ہوویں چادرہ برکے پائے ہوئے ہوویں کسے پردیس تے شہرچ تیرے نال اوکھی بن ونی پتہ ہوئی جدہ گھر ویسن چار دیواری بھی ہو سی جوان سنبھال لیسن سمن واسطے جگہ ہو سی کھانے لب ویسن پانی لب ویسن شریفان دے ہاں حل ویندن پردیس پردے دارانو کلا چھوڑیں دیا علی دیا دیا آدیا گلیاں شبیر سکھیں دے حوالے فرمینیان زینب تو اللہ دے حوالے زہرا دیا دیا آفرین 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 زینب تو اللہ دے حوالے میری بہنہ تو سو اللہ دے حوالے وَفَوِّضُكُمْ إِلَىٰ رَبِّكُمْ میں کدی نہ آکھا میں تیرے تو گلہ نہ ہویا حضرت ابراہیم اتنا آگ کے ٹور پہ آئے اگلا جملہ حضرت ابراہیم کوئی نہ فرمایا کیڑا وڈا جگر زہرا دلال دا فرمیندے پہن تو اللہ دے حوالے فَإِسْتَعِدُّوا لِلْبَلَا تیار ہوئن میرے لہن دی ڈھل لے تیرے پاس درد دا دکھا دا دریا دا بند ٹوٹنا ہے استعدوا للبلا دکھا واسطے تیار ہو عام طور تے میرے ذاکر مولوی بھرا پڑھ دے پہ ہوں میں نے عزیز مکرم آکھیا آج سانو غریب کربلا دے مصائب دے ایک جملہ سنا دے میں سارا نہ پڑھ سکتا لیکن تھوڑا جہاں ضرور سنے سا اتنا ہی کافی ہے متا عام ذاکر مولوی پڑھ دیں گھوڑے تے سوار ہوئے تے چلے گئے حسین گھوڑے تے سوار ہوئے تے چلے گئے نہیں دیوال مدرسے چبائے کے سونا نالا بہت دیر تائیں گھوڑے تے غریب سوار ہو کے خیمے اچ کھلے رہے سوکھے نہیں نکلے سجے گھوڑا مڑین دے آئین کافلے دے پردادار آوین دے آئین کھبے مڑین دے آئین بھیڑا آوین دے آئین اگا گھوڑا ٹورین دے آئین بچے آوین دے آئین پچھا مڑین دے آئین نکیا نکیا دھیا آوین دے آئین آدھی آئین سالو کہیں دے حوالے اے ظالم لوگ جنگل کربلا بہو اوکھے باہر آئے بڑی دیر تائیں شبیر گھوڑا ٹورین دے رہے نال نال کونجا پہاڑ نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں شبیر دے گھوڑے دے نال نال ماتم کریں دیاں آئین نال نال رون دیاں آئین ہر کتاب دا زامنہ ویکھ لیں میرے لفظ ٹیپ پیوندن راوی آدھے ارتفاتان ہن البکا والعویل اچیاں رونی الزہرا دیا گھوڑا باہر آئے گھوڑا خیام دے دروازے چو نکلے آئے انہیں 7 منٹ میرے نال آتا ان چھٹی پہ دینا باہر نکل سے تیرے پردادار تیری انتظار چوسن بچے سنبھالی بیٹھیاں اسن ہون پتہ انہیں آخری پڑھنا لا پیا پڑھ دائے میں دعوے نال پیا دا ہر ماں اپنے بچے کٹھے کیتی بیٹھی ہو سی انہاں دیا بائی نپی بیٹھی ہو سی جی اگر نہ لبسی آکسی رکو میرا بچہ نہیں لبدا اے کربلا دیا ماں والے جدہ لٹ پئیے بال رول گئے بچے تو ماں تو بچے لکھڑ گئے مت
تے سمجھے جلدی آ گئے گریا نہیں تھمیا غریب گھوڑے دی آگ موڑی ہے مہمیز کیتا ہے گھوڑے قدم باہر رکھے ہے بھینا نال نال روندی آئی ہیں دیوالا لے آؤ بھینا دی حد مک گئی بھرا دی حد شروع ہو گئی جتھو تائیں پردہ اجازت دیندان نال لگی آئی ہیں جدہ گھوڑا باہر گیا ہے شبیر برآمد ہوئے یوں خیمہ کے در سے جیسے کہ نکلتا ہے جنازہ بھرا گھوڑا باہر کڑھیا بھینا دی حد مک گئی بھرا دی حد شروع ہو گئی میں ادونا زینب دے ویران جائے ویر کوئی نہیں علی دیا دیا شبیر دیا بھینا جائیں بھینا کوئی نہیں جے سنی ودائیں تا ٹھیک نہیں پڑھ دیو جڑے آدن بھرا ٹوریا تے بھینا خیمیاں چھ بہ رہیاں جتھے بھرا تو نکھڑیاں اتھائی بھرا دا ٹور دا گھوڑا وے دھیا رہیاں بھرا دی کانڈ وے دھیا رہیاں جگر سنبھالنے طاقت ہے متا جانے بھرا گھوڑا بھجا کے لگا گیا ہے ہر دوے قدم تے گھوڑا رکے دیا ہے مڑ مڑ کے بھیڑا دے پاس وے دیا ہے آدھیا ہے نراز نہ ہوئے میری مجبوری بڑھ گئی ہے میں تینو کلا نہ چھوڑا ہے میرے سجدے دا ٹائم ربنا تقبل منا إنك أنت السميع العليم